ایک جگہ تے میں نے اسی طرح گفتگو شروع کی تھی تو کسی نے رکا لکھ دیتا کہ محرم وچ ابو بکر عمر دا نام کیوں لینا ہے؟ بھائی انصاف کر، محرم ہے اور محرم ہی تو ابو بکر عمر دا نام لے کے بیٹھ گئے۔ میں کیا غصہ نہ کرو، ساڈی مجبوری ہے، دو سبب نے جنہ دی وجہ تو اسی نام لینے ہیں، یعنی ساڈیاں دو مجبوریاں نے۔ انہیں پھر رکا لکھیا کیڑیاں مجبوریاں نے؟ میں کیا پہلی مجبوری یہ وے کہ محرم وچ انہاں دا نام اس وجہ تو لینے ہیں تو انج کر کربلا وچوں ابو بکر و عمر کڈ کے 72 پورے کر دے، اسی نہیں لیندے۔ کربلا دے شہیداں وچوں ابو بکر و عمر نہ کڈ تے 72 پورے کر تے جدوں کربلا دے سارے شہیداں حسین نال وفا کیتی ہے تے غلاماں وی تے انہاں نال وفا کرنی ہے۔ وفادار غلام وہ ہے کہ جدے جھنڈے تے اگر حسین دا نام ہے، عباس دا نام ہے تے ابو بکر دا بھی تے ہونا چاہیے نا، عمر دا بھی تے ہونا چاہیے نا، عثمان دا بھی تے ہونا چاہیے۔ تو اے نا کڈیے تے کربلا دے 72 پورے نہیں ہوندے تے سنی تے گج وج کے کہندے نے اے زمین کربلا تیرے نصیباں نو سلام، تیرے اتے ستے ہوئے سب شہیداں نو سلام۔ پھر رکا لکھیا تے دوجی تیری کیڑی مجبوری ہے؟ میں کہیا تو ابو بکر دا نا کڈ کے سیداں دا شجرہ پورا کر دے، اسی پھر بھی نہیں لیندے۔ کھڑا ہو کے کہن لگا مولوی اے گل تو ڈنڈی ماری ہے، سیداں دے شجرے وچ ابو بکر تے آندے ہی نہیں۔ میں کیا تینوں آندا جنے پانی دی طرح؟ میں کیا چل میں سارے سیداں دا نام سندا، امام جعفر صادق تو اتے سنا دے، کیونکہ اگے سارے سید قیامت تک امام مہدی تک جیڑا بھی حسینی سید ہوئے گا امام جعفر صادق تو ہوئے گا، تو امام جعفر صادق تو اتے شجرہ سنا دے۔ کہنے لگا امام جعفر صادق انہاں دے والد امام باقر، انہاں دے والد زین العابدین، انہاں دے والد امام حسین، انہاں دے والد حضرت مولا علی۔ میں کیا بس؟ کہندا بس۔ میں کیا شجرہ تے دو سائڈ دا ہوندا ہے، ایک نانکا تے ایک دادکا، تے دوویں شجرے ستھرے ہون تے بندہ ناز کردا ہے۔ جویں تواڈے میرے آقا کریم فرماندے نے میری ماں آمنہ تو حضرت حوا تک تے میرے باپ عبداللہ تو حضرت آدم تک میرے سارے باپ بھی ستھرے نے، میریاں ساریاں ماما بھی پاکیزہ نے۔ ماں واللہ شجرہ بھی ستھرا ہے، باپ واللہ شجرہ بھی ستھرا ہے، تو جدوں شجرے ستھرے ہون تے فخر کیتا جاندا ہے۔ صرف تانوں یہی یاد کرایا گیا کہ جعفر صادق تے محمد باقر تے زین العابدین تے امام حسین تے مولا علی سیداں دے دادے نے، اے سیداں دا نانکا شجرہ بھی تے دس نا جعفر صادق دی والدہ کون ہے؟ کچھ دیر سوچ کے کہندا ہے جی ام فروا۔ میں کیا ام فروا کدی بیٹی ہے؟ آکھے قاسم دی۔ میں کیا قاسم دا والد کون ہے؟ آکھے محمد۔ میں کیا ہن ذرا کلیجے تے ہاتھ رکھ کے دس محمد دے ابا جی دا کی نام ہے؟ کہندا ابو بکر صدیق۔ میں کیا پھر مننا سیدہ دا دادا علی ہے تے نانا ابو بکر صدیق ہے۔ پیڑا جی پہ کے کہندا ہے پھر عمر دا نام کیوں لینا ہے؟ میں آکھیا عمر دے گھر نبی دولہ بن کے آئے، عمر علی دے گھر دولہ بن کے گئے، اس وجہ تو نام لینا ہے کہ دوہاں پاسے عمر سوچا ہے۔ اسی آل بیت نال بھی پیار کردے ہیں، صحابہ نال بھی کردے ہیں، جدوں نبی دے گھر والیاں دا ذکر کردے ہیں متھے تے پھر بھی پسینہ نہیں ہوندا، صحابہ دی بات کردے ہیں تے پھر بھی کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ جدوں آل بیت دا ذکر آوے تو اسی گج وج کے کہنے ہیں دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔